ساڈے 16 بندے مر گئے سی اودن۔ اوس دن جدن جتھا پیا۔ ہاں۔ ایہہ گھر اے جی بزرگاں دا، ماشاءاللہ بہت سوہنا گھر ہن ایہناں نے بنایا، اچا تھڑا بنا کے بیٹھے آ۔ ہیں؟ ہاں۔ تے کردے یاد فیر تلونڈی رائیاں نوں۔ ہیں؟ رہندے پاکستان چ، پر دلوں اوہ نکلدی نئیں۔ نئیں نکلدی نا جی؟ نئیں، نئیں۔ نئیں نکلدی۔ ایہہ کہندے خواب چ وی آ جاندا پنڈ کسے ویلے۔ ہاں، آ جاندا۔ تے فیر لڑائی ہو گئی سندھیاں نال۔ سندھیاں نال لڑائی؟ ہاں۔ تسیں لڑنے، ہر جگہ لڑدے ای سیگے، اوتھے وی لڑدے رہے، ایتھے وی۔ اک فیر مر گیا ساتھوں۔ بندہ مر گیا۔ ہاں۔ فیر؟ تے فیر 8 کو مہینے اندر رہے۔ اچھا، تسیں وی رہے؟ ہاں، میں وی۔ جیل دیاں روٹیاں کھادیاں۔ ہاں۔ تلونڈی رائیاں دے رائیاں کول جا رہے دوستو۔ ایہہ اچیاں نیویاں جگہ، ایہناں نوں دیکھ کے سانوں اوہناں دیاں پہاڑیاں یاد آ جاندیاں مینوں، جنہاں نوں اجے میں دیکھنا اے، جنہاں دی کلپنا ای کیتی اجے۔ ایہہ پہنچ گئے جی اسیں تلونڈی رائیاں والیاں کول۔ ہن جا کے کردے آں ایہناں دے نال ایہناں دی جنت دیاں گلاں، جلندھر والیاں دی جنت دیاں گلاں جلندھر والیاں دے نال۔ آ جاؤ۔ السلام علیکم جی۔ کی حال اے جی بزرگو؟ ٹھیک ٹھاک؟ صحت طبیعت ٹھیک اے؟ بس ٹھیک اے۔ پنڈ کیسا سی جی تہاڈا؟ تلونڈی رائیاں پنڈ کداں دا سی؟ سوہنا سی رام۔ تکڑا پنڈ سی؟ ہاں۔ نمبردار کنے کو سی؟ دو۔ دو نمبردار، دونے مسلمان؟ اوہ سی مسلمان ایتھے، سکھ ساڈے کول، ساڈے چک چ کوئی ہور قوم دا ہے ای نئیں۔ ہے ای نئیں سی۔ ہاں۔ اچھا۔ تے چمار سی ساڈے۔ چمار سی۔ تے جتھا کہندے پہلے تہاڈے آلے دوالے علاقے چ سارے چوں تہاڈے پیا۔ ہاں۔ کی وجہ، تہاڈے نال کوئی ضد بازی سیگی؟ ضد بازی ایداں ای آ، سارے اوہ ایدھر ای پے گئے۔ ساڈے 16 بندے مر گئے سی اودن۔ اوس دن جدن جتھا پیا۔ ہاں۔ تے اوہناں دے وی مرے تے اینے کو اوہناں دے وی سی، اوہ چک کے تے 2-3 دن سوے ساڑدے رہے۔ اچھا۔ ہاں۔ تے تسیں پہلے تیار سیگے بئی جتھا پینا اے؟ پینا تاں پتا تاں سی پینا اے نا، تے اسیں ایہہ نئیں پتا بئی اج ای اینا آ جانا۔ کوئی خبر خُبر سوہ نئیں ملی تہانوں؟ خبر ایداں سی بئی اپنے بازار چ نا سارے بندے بازاراں چ آپو اپنے نا، جتھے لنگھا سی، ہاں۔ اوتھے منجے ڈاہے سی۔ ڈاہے سی۔ تسیں کوئی ہتھیار ہتھور اکٹھے کیتے سی؟ آہو، ہتھیار، سوٹے، ہاں۔ تے برچھیاں، ایداں دا سامان۔ ٹوکیاں نوں چنڈ کے کہندے اگے لا لیندے سی ڈانگاں دے، ہاں۔ مستری بنا دیندے سی۔ ہاں۔ پنڈ چ ٹوکے بہت بنائے سی۔ اچھا۔ تے اوہ فیر حملہ کرن آئے تے پہلے کوئی شرارت بازی تاں نئیں ہوئی؟ نئیں۔ تہاڈے چوں؟ کوئی نئیں۔ پنڈ والیاں چوں کسے نے تاں نئیں جا کے کہیا بئی آ، پنڈ والے ٹھیک رہے تہاڈے نال؟ پنڈ والے سارے۔ نئیں۔ اوہ تاں ساڈے نال سیگے۔ تہاڈے نال سیگے؟ آہو۔ اچھا۔ تے ساڈے چک دے وچ درمیان چ اوہناں دے چمالی سی۔ چمالی پنڈ دے درمیان سی؟ ہاں۔ اچھا۔ آسے پاسے سارے۔ پنڈ سی سارا۔ ہاں، فیر کداں کداں ہوئی جدوں جتھا آیا؟ کداں کداں، ساڈے کھوہ توں جدوں تریا نا، ہاں۔ ساڈا کھوہ اودھر ہندوستان، اداسین دے نال سی۔ اچھا۔ تے جدوں کھوہ توں تریا نا، پل لنگھیا۔ ہاں۔ تے سانوں خبر لگ گئی بئی اج آؤندے آ۔ تے آؤندے کہن لگے بئی بگھیاں آؤندیاں ہوئیاں، آہ ہوندا، جے ہوندا، منجے پچھاں کرو، ایداں کرن لگ پئے۔ اچھا۔ تے اسیں منجیاں نوں اگے پچھے کیتا۔ ہاں۔ تے تد نوں بمب سٹن گئے۔ بمب وی سیگے اوہناں دے کول؟ ہاں۔ اچھا۔ تے فیر جیہڑے اوتھے سی نا اوس بازار چ، اوہناں دا نقصان ہویا، سارا پنڈ بچ گیا۔ یعنی اوہ ایداں تاں نئیں سی بئی کتے لنگھ کے اگے جا رہے سیگے، تہاڈے پنڈ نوں ای آئے سی؟ ساڈے پنڈ نوں ای آئے سی۔ تے اک بازار چوں لنگھ کے نقصان کر کے چل گئے۔ آہو، تے نال اوہناں دا پنڈ سی اگے ہری پور۔ تے آئے کتے ہوروں حملہ کر کے ہونے آ تے تہاڈے پنڈ چ وی تھوڑا جیہا نقصان کر کے چل گئے۔ نا جی، ہاں۔ اوتھے آئے آ، اوتھے کھوہ، ساڈے تے لاگے پل آ، پل تے اکٹھے ہوندے رہے آ اوتھے۔ اچھا۔ اوتھوں بن کے جتھا تے فیر آیا۔ کوئی کنے کو بندے سی اندازہ؟ اسیں اوہ، ہوؤگا 200 بندہ، 200-150۔ اسلحہ کی کی سی اوہناں کول؟ اوہناں نوں تھانیدار کول بندوق سی۔ تھانیدار کول؟ ہاں۔ تھانیدار وی سیگا؟ ہاں، تھانیدار وی نال آیا۔ کیہڑے پنڈ دا سی؟ اوہ آدم پور شہر۔ اوہ اودوں حاضر سروس تھانیدار سی؟ ہاں۔ اچھا، حاضر سروس بندے نوں تے نہیں چاہیدی۔ تے سکھ سی نا اوہ وی۔ تے فیر اوہ فیر بتھیرے مارے اوہنے، تے اوہدے فیر نال مریا نہیں کوئی وی۔ اچھا۔ تے فیر بندیاں دا کوئی ہویا نقصان؟ بندے ساڈے 16 مرے سی۔ اچھا۔ تے پنج چار کو زخمی ہوئے سی۔ ہاں، ہاں۔ اوہ وی مر مرو گئے سی۔ ہاں، ہاں، ہاں۔ تے ساڈا چاچا وی اک سی، اوہدے وی برچھی لگی سی ایتھے۔ اچھا۔ تے بچ گیا سی۔ ہاں، ہاں۔ اچھا، باقاعدہ لڑائی ہوئی جداں ہوندی آہمنو سامنے؟ آہو۔ دوروں دوروں نہیں؟ نا۔ گتھم گتھا ہوئے بندے؟ بالکل۔ تسیں اودوں نیڑے ہی سیگے؟ ہاں، اسیں وچے ہی سی۔ بس میں وی تگڑا سی اودوں، 16 سالاں، 17 دا سی۔ تہاڈے وی کول سیگا کچھ؟ آہو، سوٹے۔ سوٹے سی، سوٹیاں والے پچھے پچھے ہونے آ۔ آہو۔ تہانوں بزرگاں نے روکیا نہیں وی تسیں منڈے کھنڈے یار، تسیں جاؤ؟ نہیں، کوئی نہیں روکدا سی۔ سارے سماں کہندے سی اکٹھے ہو کے پوو۔ اکٹھے ہو کے پوو۔ ہاں۔ تے ٹھیک۔ اوسے بازار اوہ مڑ کے، ہاں، تے ہری پور نوں چلے گئے۔ اچھا، ایہہ سارے ہری پور دے سیگے؟ ہری پور دے نہیں سی، سکھ سی نا اوہ، اداسین دے۔ اداسین دے؟ اداسین سی چک اوہناں دا۔ چک اداسین۔ اداسین۔ ٹھیک آ۔ تے اک سی ہری پور۔ ہاں۔ تے اک ڈمنڈا کدولا، ایہہ دو چک ایہہ سی۔ ہاں، ہاں۔ ایہہ سکھاں دے سی۔ ذرا سٹل رکھیو۔ اوہ سکھاں دے سی۔ تے فیر اوہ کداں بندے لے گئے چک کے؟ چک کے لے گئے اپنے مڑھیاں چ۔ اپنے بسیویں چ پچھے لے گئے اپنے پنڈ ولوں۔ آہو، اوتھے لجا کے تے اوہنے بالن گڈیاں دے گڈے اوتھے پھوکے۔ فیر اوہ جدوں اوہناں دا کریا کرم کیتا، ہاں، ہاں۔ تسیں دفنائے بندے اپنے یا؟ ہاں، دفنائے۔ تے اس توں بعد بیٹھے رہے پنڈ چ فیر؟ فیر عید آ گئی سی۔ ہاں۔ عید پڑھ کے تے اوہ پنڈوں اٹھ گئے آں اتھوں۔ تے پراں کپور پنڈ سی، اوتھے چلے گئے جتھے کپور، ایہہ وی رائیں کافی سی۔ رائیں سی، سارے رائیں سی۔ تے اک کھچی پور سی، نرنگ پور سی۔ کھچی پور گجراں دا پنڈ سی۔ ہاں، گجراں دا۔ تے ایدھر تلن سی۔ ہاں۔ تے اوہ وی رائیاں دا سی تے، ہاں، سکھ وی وچ سیگے۔ ہاں، ہاں۔ تے ایداں رل مل کے لڑائی ہوئی سی۔ ایہہ دسو وی ایہہ سکھ ایداں دے ہی بندے سی پہلوں وی یا پہلے ٹھیک سیگے؟ باہر ساڈے بسیویں تے تاں سی نے تن چک اوہناں دے۔ اچھا۔ بسیویں دے نال۔ رائیاں توں ڈردے سی؟ بڑے ڈردے سی۔ کہندے رائیں کسے نوں ڈراندے ڈروندے گھٹ ہی آ۔ ہاں، گھٹ۔ چھیتی ڈر جاندے آ۔ رائیں توں پھڑ کے بکیاں ڈراندے آ۔ اچھا۔ ہاں۔ ایہہ فیر ایویں لوکاں نے گل بنائی آ۔ نہیں، اوتھے تکڑے سی فیر، ہیں۔ تے تہاڈے پنڈ چ فوجی وی سیگے کوئی بندے؟ ہاں۔ اوہ چھٹی تے سیگے یا نوکری تے سی اودوں؟ نوکری تے سی۔ آئے نہیں اوہ؟ اوہ بعد چ آئے آ۔ تے پنڈ چ سکول ہیگا سی؟ سکول ساڈے پنڈ چ ہے نہیں سی، ہری پور سی، ہاں۔ آدم پور سی تے لال پور سی۔ تسیں گئے سکولے؟ نا، میں دیکھیا ہی نہیں سکول۔ سکولے نہیں گئے۔ ہاں۔ تے اوداں پڑھن منڈے فیر ہری پور جاندے سی؟ ہری پور وی پڑھن جاندے سی، فیر آدم پور۔ پنجویں تک اوتھے سی۔ ہاں۔ تے آدم پور تے لال پور۔ لال پور جاندے۔ تے تہاڈا پنڈ والیاں دے پہلے کسے ہندوآں سکھاں نال آلے دوالے کوئی جتھے کوئی تعلق واسطہ ہیگا سی بزرگاں دا کسے نال؟ بتھیرا سی۔ کسے خاص بندے نال ہووے؟ آؤندا جاندا سکھ۔ سکھ سچیت سیاں سی۔ سچیت سیاں؟ ہاں۔ کیہڑے پنڈ دا؟ تے ہری پور دا۔ اچھا۔ تے لمبڑدار سی، ذیلدار وی سی۔ اچھا، اوہ وی نال سی فیر جتھے والیاں دے؟ نا، اودوں کوئی نہیں سی۔ اودوں تاں پتہ نہیں کیہڑے کیہڑے سی۔ کیہڑے سی، ایہہ نہیں پتہ۔ اوداں ایہہ آ وی ہری پور دے لوک سیگے وچ؟ آہو۔ وچ ہے سی۔ ہری پور دے وی، اداسی دے وی، ڈومنڈا، کدولا، ایہہ سارے ای چک سی۔ تے تہاڈے بندے وی گئے فیر نال نال کتے حملہ کرن؟ نہ۔ گئے ہونے۔ ساڈے کوئی نہیں پئی۔ اچھا۔ ہاں۔ کتے کتے فیر مسلماناں نے وی دیکھیا وی ہن ایہہ آہ فلانے فلانے پنڈ آ تے اوہناں تے حملہ کر آئیے اوتھے۔ ایہہ ایداں سی نا، ایہہ بن جی اوہناں دا گیا سی۔ اوہ علاقہ جو اوہناں دا بن۔ ہاں، تے فیر ساڈا فضول سی جانا، اپنے آپ سنبھالیا۔ اچھا، ہن جیہڑے پنڈ چ چمار بیٹھے سی، ہاں۔ اوہناں چوں ناں یاد ہونے تہانوں؟ ہاں۔ دسیو تاں۔ مہنگا۔ مہنگا۔ تے موتی۔ موتی۔ تے ناں بڑے سوہنے آ، دیکھو نا، دیسی ناں۔ آتو۔ آتو۔ تے اک دا ناں سی دلیپا۔ دلیپا۔ ہاں، سادھو۔ سادھو۔ ناں تاں بتھیرے۔ تہاڈے نال کوئی کم کراندا سی جیہڑا، اوہ کیہڑا سی؟ ساڈے نال مہنگا۔ مہنگا کم کر۔ کداں دا بندہ سی نیت دا؟ ایہہ بہت چنگا سی۔ بہت چنگا سی۔ ساڈے کنکاں وی اوہناں نے وڈھاؤنیاں تے گوڈیاں وی کراؤنیاں تے کماد وی سارا اوہناں ای کڈھاؤنا۔ کڈھاؤنا۔ تے اوہناں دی جھوکی وی کرنی۔ جھوکی وی کرنی۔ فیر محنت اوہناں نوں دے دینی۔ ہاں۔ بندہ ٹھیک سی۔ اوہدے بچیاں دے ناں یاد ہے کسے توں تہانوں؟ ہاں۔ دسو۔ تن پت سی اوہدے۔ اچھا۔ اک وڈا سی بتنا۔ بتنا۔ ہاں، تے چھوٹا اوہ توں رتنا۔ ہاں۔ میرے بھرا دے نال تاں منجھاں چاردا ہوندا سی۔ اچھا، پر تہاڈے بھائی دا کی ناں سی؟ علی محمد۔ بڑا سی تہاڈے توں؟ میں توں چھوٹا۔ چھوٹے نال چاردا، چھوٹے چھوٹے فیر ہانی ہوندے نا۔ تے ایہہ جنہاں دے تسیں ناں دسے، ایہناں چوں تہاڈا وی کوئی ہانی سی؟ اوہ ساڈے ہانی سی۔ ملدے جلدے نیڑے۔ تہاڈے سوہرے کتھے، کیہڑے پنڈ دے آ؟ سوہرے اوتھے دے ای آ میرے، اپنے چک دے ای۔ چک چ ای ویاہ ہویا۔ تے نانکے کتھے سی تہاڈے؟ نانکے سی، کوپر سی۔ کوپر۔ ہاں۔ اوہناں نال کداں بنی؟ اوہناں نال وی ایداں ای ساڈے وانگ ای بنی سی۔ اچھا، اوتھے وی ہویا حملہ؟ حملہ نہیں اوتھے ہویا۔ ہاں۔ تے جدن اوہ ترے آ نا اوتھوں، چوڑ والی کیمپ لگا سی ساڈا۔ اچھا۔ چوڑ والی اعواناں دا، گجراں دا، ایہہ سارے رلے ملے سی۔ تے اوتھے کیمپ ساڈا 15 دن ڈکیا۔ اچھا۔ تے اودھر سکھ سی کڑی جاوے، دوسرے جیہڑے مراٹھے جیہڑے، اوہ کی اوہناں نوں؟ مرہٹے۔ مرہٹے۔ مرہٹے دی ملٹری سی۔ آہو، ہاں، ہاں۔ ملٹری۔ ہاں۔ اوہ تے اوہ کتے گل کردے سی وی اج، سکھ کہندے سی وی اج جانا تے ایہناں تے حملہ کرنا۔ اچھا۔ تے اوہ کہن لگے وی چلو، اوہناں پیسے مکائے اوہناں نال سکھاں نے۔ ہاں۔ تے اوہ پیسے دتے۔ ملٹری والیاں نوں؟ ہاں۔ ہاں۔ تے اوہ ساڈا بندہ اوتھے گھاہ کھوددا سی۔ اچھا۔ اوہ سندا رہیا۔ ہاں، ہاں۔ اوہنے آ کے فیر دسیا۔ دستا۔ تے ساڈے سی صوبیدار چوڑ والی۔ اچھا۔ اوہنوں دسیا فیر۔ ہاں، ہاں۔ چوڑ والی صوبیدار نے نا، اوسے ویلے ای جا کے جلندھروں، ہاں۔ فوج، بلوچی بلوچ ملٹری۔ ہاں۔ ہاں۔ تے اوہناں نوں اوسے ویلے ای کڈھاتا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، ایہدا فیر نہیں ہویا حملہ؟ نہ، فیر کی ہونا سی؟ اچھا، ایہہ دسو، تہاڈے پنڈ چ کوئی بندہ پچھے رہ تاں نہیں گیا؟ نہ، رہیا نہیں۔ کئی بندے ضد کر جاندے سی وی نہیں جانا، اسیں ایتھے رہنا۔ نہیں، ساڈے ساڈے نہیں رہیا۔ سارے۔ عورتاں زنانیاں چوں کوئی؟ نہ۔ کوئی نہیں، مطلب؟ سارے آ گئے۔ کیمپ چوں کوئی لے گئے ہون؟ کیمپ چوں نہیں، ساڈے کیمپ چوں وی نہیں لے کے گئے تے ساڈے بیاسا دریا نا، ہبیرا سی، ہبیرے دے نال سی بیاسا دریا۔ اوہ دریا اوہ بہت چڑھ گیا سی۔ ہاں۔ اوہ دریا تے مرے بندے۔ نقصان ہویا بہت۔ بہت نقصان ہویا۔ گڈے وی رڑھ گئے، ڈھگے وی چلے گئے۔ تے ایداں ہویا۔ تے ساڈا سنگل سی ساڈے کول ایڈا موٹا۔ ہاں۔ تے پکی دے نال ککر سی، اوہدے نال پا کے نا تے اسیں گڈے دے پہیے نال بنھ لیا۔ اچھا، اچھا۔ تے اوداں فیر تر کے گڈا پانی چ تے اوتھے ای آ جاوے۔ یعنی اوہ گڈے تے بہہ گئے سارے، ہاں۔ تے اوہنوں سنگل نال بنھ لیا۔ ہاں، اوتھے فیر سی۔ اوہ فیر گڈا ہلدا تاں ہونا، پانی نال تردا ہونا، ہڑھ جاں سی۔ اوہ تردا سی، تردا۔ اوہدے الٹن دا وی خطرہ ہونا۔ الٹنا کی سی، بس۔ بچ گیا۔ بچ گیا۔ فیر تسیں آ کے کتھے بیٹھے؟ اسیں فیصل آباد نواباں والا۔ نواباں والے بیٹھے پہلے۔ ہاں۔ اوتھے پہلے وی بیٹھے سی تلونڈی دے لوک؟ اوہ تلونڈی دے اوہ حصے ٹھیکے تے باہندے سی، زمین سی اوہ آ گیاں دی۔ لیکن اوہ پہلے دے آئے سی؟ ہاں، پہلے دے آئے۔ جدوں آہ نہراں نکلیاں، ہاں۔ تسیں فیر اوہناں کول تاں آئے؟ ہاں، اوہ جد دے رشتے دار ہی سی نا۔ رشتے دار۔ ہاں، تے فیر اوتھوں فیر اسیں چلے گئے فراہلے۔ لما پنڈ فراہلا۔ ہاں۔ ڈجکوٹ دے نال۔ ہاں۔ اوتھے فیر رہے آں 2 سال اسیں۔ 2 سال رہے؟ ہاں، تے زمین سانوں ملی نہیں سی۔ ہاں۔ تے گڈا واہی جانا تاں کھائی جانا۔ گڈا کدھر نوں باہندے سی؟ ایہہ فیصل آباد۔ فیصل آباد۔ مال کتھوں، ڈجکوٹ توں لیندے سی؟ ہاں، ڈجکوٹ توں، چکاں دا۔ چکاں دا وی مل جاندا۔ ہاں۔ وڈے حصاری بولد ہوندے سی؟ نہیں، آہ دیسی۔ عام حصاری بولد بہتے گڈیاں نوں چلدے سی اودوں۔ ہاں، نہیں، ایہہ وی بتھیرے چلدے۔ ایہہ وی چلدے۔ تسیں وی باہندے رہے؟ ہاں، تے اسیں باہندے سی۔ میں کہیا فیر شاید ابا جی تہاڈے باہندے ہون۔ نہیں، ابا تاں ساڈا زمیندارا دیکھیا ہی نہیں اوہنے کر کے۔ کیوں؟ نہ، اوہ ریلوے چ نوکر سی، اوہ ریلوے دا ہی ہے۔ ریلوے چ کتھے کتھے نوکر رہیا؟ ایہہ اوتھے پہلی اوہ جیہڑے کٹدے ہوندے نا لائناں لوئناں۔ لائناں، بیلدار، بیلدار، ایہناں سی۔ ہاں۔ تے لاگے ہی سی پنڈ چ نوکری اوہدی؟ آہو، آہ ساڈے کھوہ دے اتے ہی۔ تے اوہ لائن لنگھدی سی۔ ہاں۔ تے تہاڈے ابا جی دا ناں کی سی؟ نبی بخش۔ نبی بخش۔ دادے دا؟ دادے دا سی محمدی۔ محمد؟ محمدی، محمدی۔ محمد دین۔ ہاں۔ ٹھیک آ، ٹھیک آ۔ تے تائے دا ناں سی غلام محمد۔ ہاں، ہاں۔ ایہہ تایا وی ایدھر آ کے فوت ہویا؟ ہاں، ایسے 19 چ آیا، اوہ فوت ہویا۔ تے دادا؟ دادا تاں اودھر ہی ہو تے گیا۔ پنڈ چ کوئی بزرگ دی قبر کبر وی سیگی، میلہ جتھے کوئی ہوندا ہووے ایداں کوئی؟ ہاں۔ پنڈ چ؟ اوہ کون سی کوئی؟ اوہ ساڈا ہی سی۔ اوہ بابا اوہنے کہندے سی۔ اچھا۔ تے پڑھیا لکھیا سی۔ اچھا۔ اوہدا اوتھے مزار وی اوتھے بنایا سی چک چ۔ چک۔ تسیں دیکھیا اوہنوں یا پہلے دا فوت ہویا سی؟ اسیں نہیں دیکھیا چج نال۔ پہلے دا فوت ہویا۔ ہاں۔ اوتھے میلہ لگدا سی؟ میلہ لگدا سی چنگا بھلا۔ کی کی ہوندا سی میلے چ؟ میلے چ اوہ گانا بجانا ہی ہوندا سی، ہور۔ اچھا، اودوں زنانیاں وی آ جاندیاں سی گان؟ ہاں۔ ہیں؟ آہو۔ لے آندے سی وی۔ ٹھیک اے۔ تے دوسرا ایہہ وی چھنج وی پیندی سی اوتھے کہ نہیں؟ ہیں؟ چھنج پیندی سی تہاڈے پنڈ؟ نہ۔ چھنج کتھے پیندی ہوندی سی؟ چھنج پیندی سی، اوہ پیندیاں تاں بتھیریاں سی، ساڈے چوڑ والی سی چھنج۔ اچھا، چنگی تکڑی پیندی سی؟ بہت۔ اوہ کیہڑے؟ اوہ سکھ تے مسلمان، ہاں، گھلدے سی، لڑدے سی۔ اک دوئے نال گتکا شتکا وی ہے۔ ہاں۔ اچھا، اک تاں ہوندا وی جیہڑا مرضی پہلوان آ جائے، مسلمان ہووے، سکھ ہووے، اک ہوندا ضدبازی نال وی مسلماناں نے سکھاں نال گھلنا۔ آہو، ایداں وی سی؟ ہاں، ایداں ہی سی۔ تے لڑ وی پیندے سیگے یا نہیں؟ لڑدے سی، لڑ دس جائیں۔ سندھ چ گل تاں لڑ نہیں، اوہ تاں ہوندی صلح صفائی نال لڑائی نا، گیم ہوندی اے، کھیڈ ہوندی۔ نہیں، اوہ لڑدے وی ہوندے سی۔ لڑائی وی پے جاندی سی۔ ہاں۔ ڈانگ سوٹا چل جانا۔ ہاں۔ تہاڈے پنڈ دے کیہڑے سی کوئی نامی پہلوان جیہڑا کوئی گھلدا سی؟ دو جھیراں دے منڈے سی۔ جھیراں دے، مسلمان جھیراں دے؟ ہاں۔ کی ناں سی اوہناں دے؟ عمر دین تے نورو۔ نورو۔ تے اودھروں جیہڑے دوجیاں دے وی یاد آ کوئی سکھاں دے منڈیاں دے پہلوان؟ سکھاں دا نہیں پتا، اوہ ہن بھل گئے۔ تہانوں یاد کوئی چیزاں بھل گئیاں، ہیں؟ کدی ایداں وی لڑائی تاں نہیں سی ہوئی جداں ہوندی آ وی مسلماناں دے مسئلے آ وی آہ کردے آ؟ اوہ ایداں ساڈے پرنالے پٹ گئے سی۔ اچھا۔ تے چھنج تے جاندے۔ اچھا۔ تے اسیں کھوہاں تے سی۔ ہاں، ہاں۔ کھوہاں تے، سانوں گھردیاں نے جا کے دسیا۔ ہاں۔ تے پرنالے سارے ہی بازار دے پٹ گئے۔ چھنج تے آئے۔ ہاں، ایہہ۔ جاندے جاندے پرنالے پٹ گئے۔ ہاں۔ تے اوہناں نوں فیر تن اوتھے ہی مرن والے ہو گئے سی، تن تاں اوتھے ہی پئے رہے۔ اچھا۔ تے باقی کٹے اینے، چم لاتے۔ مار مار۔ ہاں، تے فیر ذیلدار نوں سدیا۔ اوسے نوں؟ ہاں۔ سچیت سنگھ نوں؟ ہاں۔ ہاں۔ تے آ کے تاں ایہناں نوں لے جاؤ پیواں نوں۔ فیر؟ فیر اوہ لے کے گئے۔ فیر ایداں تاں نہیں سی اوہ کہندا تسیں کیوں ماریا، یا اوہ انصاف دی گل کردے سی؟ نہیں، اوہ اوہناں نوں دیہدا نہیں سی وی آہ غلط کم کیتا۔ آہو۔ یعنی اوہ وی بندے اس گل نوں مندے سی وی جیہڑا غلط کم ہے، اوہ غلط ہی ہے، ہیں؟ ہاں، بالکل۔ اچھا، دھی بھین دے مطلب معاملے چ ایداں جیہڑا ہے، منن دے معاملے چ کداں دے سی سکھ؟ ایہہ بڑے چنگے سی ایہہ۔ چنگے سی؟ ہاں۔ اچھا، ایداں نظر بری والے بندے نہیں سی؟ نہ۔ اچھا، اوداں لڑائی جھگڑا تاں وکھری شے۔ ہاں، اوہ تاں ہوندا ہی آ۔ تے اک دوئے دے دسدے آ وی جدوں کتے جانا تاں اوتھے پنڈ دی دھی بھین ہونی تے اوہنوں مندے سی۔ ہاں، کجھ نہ کجھ دے کے آؤنا۔ اچھا، تے بندے چنگے وی سیگے، ہیں؟ تہانوں فیر ہن دل کردا، پنڈ یاد آؤندا؟ اوہ پنڈ تاں یاد آؤندا وی۔ پر ہن کریے کی؟ ہاں ہاں۔ جے چل جاؤ تاں پچھان لوگے اپنا گھر؟ گھر سارا ہی مرلہ مرلہ اسیں دیکھ سکدے آں وی آہ ساڈا آ تے آہ، ہاں، سب کجھ ہی دیکھ سکدے آں۔ مکان مکون کداں دے سیگے پنڈ چ؟ ساڈے اک اٹ کچی سی تے اک پکی سی۔ اک پاسا کچا، اک پکا، ہاں۔ ایداں دے سی۔ ہاں۔ تے دو کوٹھیاں سی مگر۔ ہاں۔ تے اگے دالان سی۔ اچھا۔ تے اگے برانڈا سی۔ اچھا، اچھا۔ ایداں مکان سی ساڈے۔ کوئی درخت وی باہر لگا سی یا ویہڑے چ؟ ویہڑے چ کوئی نہیں لگا سی۔ ہاں ہاں۔ کھوہ تے ساڈے چھاں بہت سی۔ اچھا۔ اوتھے مال رہندا سی۔ کھوہ پنڈ توں پاسے تے سی؟ آہو، پنڈ توں پاسے، اداسین والے پاسے نا۔ اداسین پاسے۔ ہاں۔ ہاں ہاں۔ اوتھے ساڈے لین دے نال ہی سی۔ گڈی دی لین کولوں لنگھدی سی تہاڈے؟ تہانوں تے ساری دنیا فیر پنڈ تہاڈا دیکھدی لنگھدی ہونی آ۔ ہاں۔ ہاں۔ بڑے ٹکانے تے سی پنڈ۔ ہاں جی۔ بڑے ٹکانے تے سی پنڈ، ہیں؟ ہاں، سٹیشن کیہڑا سی نیڑے جی؟ ایہہ آدم پور دا ہی۔ آدم پور سی۔ تہاڈے پنڈ نہیں سی سٹیشن ہی ہیگی؟ نہ، ساڈا پنڈ آدم پور کیہڑا دور سی؟ کنا کو سی آدم پور توں؟ 2 کو میل سی۔ 2 میل سارا، ہیں؟ ہاں۔ ٹھیک ہے۔ تہاڈے کول کنا سی اوتھے، زمین کنی سی؟ 12 کماہ۔ 12 کماہ سی۔ فیر تہانوں آ کے کتھے پئی، اوہ نواب شاہ پئی؟ نہ، ایتھے فیصل آباد، اوہ بابے بکالے پئی۔ بابے بکالے پئی۔ فیر بابے بکالے کنا چر رہے؟ 15 سال اوتھے رہے آں۔ تے فیر سندھ نوں کیوں تسیں چل گئے؟ پر ایہہ پتا نہیں کی سی، رائیاں نوں سب سندھ نوں دوڑ جاندے سی۔ بس، سندھ چ ساڈے گئے ہوئے سیگے دو گھر۔ ہاں۔ تے اوہ ہی لے گئے۔ 1200 نوں ایہہ قلعہ لیا سی اسیں۔ ہاں۔ تے کنا چر رہے اوتھے؟ تے 15-16 سال رہے آں۔ اوتھے رہے۔ ہاں۔ تے اک میرا بھرا وڈا۔ ایہہ ایداں دے رائیں پہلی واری دیکھے تسیں، بڑے کھڑکے دڑکے والے، ہیں؟ ہاں۔ فیر اسیں اوتھوں رقبہ ہی ویچ تا۔ فیر وچ کدوں، کنا کو چر ہویا آیاں نوں اوتھوں؟ اوتھوں تاں 40 سال ہو گئے۔ ہن ایتھے لئیے آیاں نوں۔ کیہڑے چک چ رہے فیر آ کے؟ ایہہ رہے آں 53 چ۔ آہ 253 چ؟ ہاں۔ TDA، ہاں۔ تحصیل کروڑ، ضلع لیہ۔ ہاں۔ تے فتح پور شہر چ کدوں آئے فیر؟ فتح پور آیا، منڈا آیا۔ ایہہ فوج چوں ریٹائر ہویا، ہاں۔ بیٹا تہاڈا۔ ہاں۔ فیر آئے ہیں؟ ہاں۔ فیر ایہنے آ کے دکان بنا لئی، ہاں جی۔ ایہہ دیکھو جی، کریانہ سٹور، ماشاءاللہ، کریانہ سپر سٹور ہے۔ حوالدار منیر احمد، ایہہ فیر دکان بنا لئی۔ ہاں، ایئر فورس توں ایہناں دا بیٹا منیر دا ایئر فورس چ ہے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فوت ہو گیا، مینوں صدیقی صاحب نے دسیا جی، اوہدا بڑا افسوس لگیا۔ ایہہ گھر ہے جی بزرگاں دا، ماشاءاللہ، بہت سوہنا گھر ہن ایہناں نے بنایا، اچا تھڑا بنا کے بیٹھے آ۔ ہیں؟ تے کردے یاد فیر تلونڈی رائیاں نوں۔ ہیں؟ رہندے پاکستان چ، پر دلوں اوہ نکلدی نہیں۔ نہیں نکلدی نا جی؟ نہیں، نہیں۔ نہیں نکلدی۔ ایہہ کہندے خواب چ وی آ جاندا پنڈ کسے ویلے۔ ہاں، آ جاندا۔ رات تے پنڈ ہی آندا بھاویں جتھے وی۔ رات نوں ستے پیاں کہنا میں پنڈ دیاں گلیاں چ پھردا، سویر نوں اٹھ کے دیکھنا تے لے ایتھے تھل چ پھردے آں۔ اچھا، چلو، ایہہ چاہیدا تے ایہہ سیگا وی ایہہ جیہڑے لوک آئے اودھروں، ایہناں نوں ملن دا، پنڈ دکھان دا کوئی بندوبست گورنمنٹاں کردیاں، پر گورنمنٹاں نوں پتا نہیں کی گل اے، سمجھدیاں ہی نہیں گل نوں۔ اپنا پنڈ تاں دیکھ آوے بندہ۔ ہیں؟ سب توں بہتی پنڈ دی کیہڑی شے یاد آندی تہانوں سب توں زیادہ اپنے پنڈ؟ پنڈ دی کبڈی یاد آندی آ۔ کبڈی کھیڈدے ہوندے سی۔ کبڈی کھیڈدے سی اودوں؟ ہاں۔ جدوں تسیں آئے چنگے گھبریٹے سی۔ ہاں۔ نال منڈے کیہڑے کیہڑے کھیلدے سی؟ اپنے پنڈ دے ای سی۔ پنڈ دے سی۔ کوئی چماراں دا منڈا وی کھیڈدا سی نال؟ نہیں، چماراں دا نہیں۔ اچھا۔ آپ ای کھیڈدے۔ تے اودوں چنڈاں والی کھیڈدے سی یا دائرے والی؟ چنڈاں والی۔ چنڈاں مار کے، ہیں؟ ایتھے آ کے وی کھیلی فیر؟ ایتھے بس بھل گئیاں۔ لائلپور آ کے؟ ہاں۔ نہیں کھیلی فیر؟ ایتھے کھیڈی آ، اوتھے جدوں بابے وکالے رہے آں نا، ہاں۔ اوتھے 26، 27 ایہناں نال کھیڈدے رہے آں۔ ہاں، ہاں، ہاں۔ تے فیر بس۔ اچھا، کبڈی یاد آؤندی وی اوتھے کبڈی کھیلدے ہوندے۔ ایہہ تاں ای کہندے پنجابیاں دی وی، اج کل کہندے آ وی ایہہ ماں کھیڈ اے۔ ہاں۔ ساریاں کھیڈاں دی ماں اے۔ جداں بولی ماں ہوندی نا جی، ایداں کبڈی دی کھیڈ نوں کہندے وی ایہہ پنجاب دے لوکاں دی ایہہ وی ماں کھیڈ اے۔ لو جی، فیر گلاں اسیں کیتیاں اج تلونڈی رائیاں دیاں تے کیتیاں رائیاں دے نال، ہیں۔ تے تہاڈا ناں ہجے تک نہیں پچھیا۔ لو، اسیں کنے سمجھدار آں۔ میرا ناں ابراہیم اے۔ ابراہیم، آندیاں پچھیا سی۔ ہاں۔ فیر میرے ذہن چوں نکل گیا۔ محمد ابراہیم۔ ہاں جی۔ تے والد صاحب دا ناں؟ نبی بخش۔ نبی بخش، تلونڈی رائیاں تے ضلع جلندھر۔ ہاں۔ ایہہ کہندے جلندھر چوں بندہ نکل آؤندا، جلندھر اندروں نہیں نکلدا، ایہہ گل صحیح اے؟ جلندھر بندے دے اندر رہندا، ایہہ نہیں باہر نکلدا۔ ایہہ ایڈا سوہنا سی جلندھر کوئی؟ بہت سوہنا سی۔ دھرتی سوہنی سی؟ ہاں، بہت۔ آب و ہوا؟ آب و ہوا بہت چنگی۔ بہت چنگی۔ پانی کداں دا سی؟ پانی مٹھا۔ طاقت والا سی پانی کہ ایتھے لئیے دا طاقت والا؟ نہیں، نہیں۔ ہاں، ہاں۔ طاقت والا سی۔ آ سندے آں، بزرگاں کول سندے آں وی ایتھے دا گھے ہاں، تے اوتھے دا پانی۔ اوتھے دا پانی اے، اینا فرق سی۔ ہاں، ہاں۔ لو جی، بڑے فیر سفر کیتے، ہیں؟ ہاں۔ کتھے لائلپور، کتھے فیر نواب شاہ سندھ، کتھے فیر لیہ 253 چک، ہن فتح پور۔ دیکھ لو قدرت نے کیہڑے کیہڑے رنگ دکھا تے۔ تے روح اجے وی تلونڈی چ پھردی اے۔ اچھا جی، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، شاد باد رکھے، ہاں، لمبی تے صحت مند زندگی دیوے۔